گل سن لے۔ اج توں پچھے میری بہن سمیرا نال بالکل توں نہیں لڑنی۔ آ گئی نا سمجھ؟ ہن تے میں منا تے تینوں دے چھڈی، صلح کرا دتی تہاڈی۔ اج توں پچھے میں تینوں کوئی نہیں منا دینی۔ ٹھیک ہے۔ نہ اینوں مارنا، نہ کٹنا، نہ لڑنا ہے۔ توں وی میری بہن، کوئی گل آکھ وی لوے تے صبر کر گئی کر۔ ٹھیک ہو گیا جی۔ نہ زبان ماریا کر، اتنی لمبی تیری زبان ہے۔ میں کدوں زبان ماری؟ میں تاں بولی کوئی نہیں ہیگی، فیر بولدا پیا ہیگا۔ ایہہ بڑی معصوم بننی چاہندی اے۔ او یار، میں اوہنوں سمجھاندا پیا، توں سمجھدا کیوں نہیں ہے؟ جدوں میں پیا نا بھئی توں اگوں نہیں بولنا، تسی اک دوئے دا خیال کرو، اک دوئے دا احساس کرو، آودا گھر وساؤ۔ میں تے وسانا پیا، اگوں نہ بولے تے کیوں ایہدا گھر پٹن ہووے؟ اچھا، توں وسانا چاہنا، لمبی زبان تیری ہے کہ میری ہے؟ فیر بولدا پیا ہیگا تاں۔ اوئے ہوئے، مینوں سمجھ نہیں آندی، نہ تیری لمی زبان ہے تے نہ تیری ہے۔ میں آہنا، میں جیہڑا سمجھاندا پیا، میری ایڈی لمی زبان ہے۔ چاہندے کی نے تسی؟ میں چاہنی ایندے کول مینوں پیار محبت لبھے۔ او مینوں تے نہیں لگدا ایندے تے تینوں پیار محبت لبھے گا۔ ایندی ماں نوں ایندے پیو کول پیار محبت لبھا تے تینوں کتھوں لبھے گا؟ چوہدری صاحب، انج تے نہ کرو تسی۔ جے ایہہ نہ کراں تے بڑا ہی کر لواں۔ آ ویکھ، ایہہ میں چاہندا سی تسی ہس پئے نے، تسی ہسو تے گھر جا کے وسو۔ جاؤ ہن، اللہ تہانوں خوش رکھے، آپدے آپدے گھر وچ وسو تے ہسو وے، موجاں کرو۔ اندر نے، ادھر۔ بچہ مویاں دی آ۔ تے مینوں ماردا کیوں؟ ہاں؟ مینوں ماردا کیوں پیا؟ ہور تیرا مکالا کراں، توا چا کے لے آواں؟ وے میں کیتا کی اے؟ میرا قصور کی اے؟ کیوں مینوں ماری جاندا ایں؟ او پھکے ڈاؤن the ماں مینوں پئی آہندی اے بھئی تیری سوانی سارا دن گلیاں چ رہندی اے تے سکینہ اکھ سجی وی آندی پئی اے۔ وے میں تے کہنی اللہ کرے سکینہ دی دوئی اکھ وی سجے، جیہڑا کوڑ ماردی ہیگی کمینی جیہی۔ اوئے میں تے گلی دے وچ پھیری والے کولوں سبزی لین گئی سی، ہور میرا کی قصور اے؟ او میں تے بچہ مویاں دا پھیری والا گلی چ نگے نہیں آیا۔ او توں ہی نگے آئی ایں تے سر تے دوپٹہ لیا کر، دوپٹے بغیر گلیاں بھجی پھرنی ایں۔ او میری گل سنو جی، جدوں تک میں گئی ہاں گلی دے وچ، اودوں تک پھیری والا جیہڑا گاہک لنگھ گیا ہیگا سی، تے رہ گئی دوپٹے دی گل، او میں بھجی ہاں تے دوپٹہ لتھ گیا ہیگا۔ لتھ گیا ہیگا تے پھیری والا چلا گیا تے توں گھرے آ جا، توں تاں ای ویہندی پئی ایں جی بھکھی بکری تلے لے ویہندی۔ بہت اچھے جگیا، آ شک نہ میرے تے کریا کر۔ جے توں شک کرنا ہیگا نا، تے مینوں ہور جیہا توں لگنا ہیگا۔ جے میرے ایہو جیہا کلچر ہوندا نا، تے میں تیرے نال شادی کیوں کردی سی؟ میں جے کردی مار سکنا۔ چل اندر۔ آج میں تینوں چھڈدا تے نہیں۔ چل۔ او کیویں سر نوں پھاڑ تے بیٹھی اے کرماں والیا؟ پھپھی، طبیعت میری نہیں صحیح۔ تینوں چنگا بھلا پتہ، جے میری طبیعت صحیح ہووے نا تے میں سکون نال نہیں بہندی، میں کسے نہ کسے کم نوں لگی رہنی آں۔ ہن ہویا کی اے؟ میرا سر درد نال پھٹی جاندا، میرا بی پی اج ہائی ہویا کھلوتا تے مال ویکھ لے ہن تک بھکھا کھلوتا۔ میں آہنی آں داتری پلی لے جا تے پٹھے وڈھ کے لے آ، انہاں وچاریاں نوں کتر کے پا۔ او میں اگے سمیرا ہارون رس گئی اے، انہاں نوں مناندا وتاں تے تاں دیر ہو گئی، میں کی کراں؟ توں ایں کر، اے بھیڈ چو لے تے چاہ بنا تے گولی پئی اے ڈسپرین جالے دے وچ، لے لے تے سر دی پیڑ لہہ جاسی۔ یا سر دی پیڑ لہوے، داتری چاویں تھگڑی تے وڈھ لیاویں۔ جا ہڈ حرام آ، گھنٹہ میں تیرے اگوں بین وجائی اے تے الٹا توں مینوں کہندا پیا کہ گولی لے لے، تیرے سر نوں آرام آسی تے پٹھے اٹھ کے توں لے آ، پٹھے وی توں میرے تے اینڈ تے پائے۔ اوئے ہوئے، توں نہ پریشان ہو، یا چاہ پیسی، گولی لیسی، اسے ٹائم سر دی پیڑ لہہ جاسی۔ تے میں، تینوں پتہ ہے، پورے پنڈ دے وچ جتھے کوئی لڑائی ہوندی، جھگڑا ہوندا، اوتھے پہنچنا ہوندا ہے۔ میری مجبوری ہے، میرے کول نہیں ویکھا جاندا کوئی لڑیا بیٹھا ہووے۔ توں لوکاں دیاں مجبوریاں ویکھ لا، تینوں اپنے گھر دی مجبوری نال کوئی نہیں، گھر والے بھاویں پھاہے چڑھ جاون۔ اوئے کجھ نہیں ہوندا، توں دل بنھ تکڑی ہو۔ نہ، دل بنھ تکڑی ہو، میں مر وی جاساں نا تے میرا جنازہ توں آ کے پڑھنا، کیونکہ تینوں لوکاں دیاں مجبوریاں عزیز ہن۔ ایہہ تاں مڑ ہونا ہی ہے، ساریاں نے لے جانا تے چھڈ کے آ جانا۔ چھڈ کے آ جانا، توں تاں کراڑ بنیا ہویا ہے۔ چوہدری صاحب، میری گل سن، جٹی تے جگا فیر لڑ پئے نیں۔ اے لیکھاں، انہاں دی ہن صلح کراونی ہے۔ ہاں جی۔ آ ویکھ لے، اکھیں نال ویکھ لے تے کناں نال سن لے، لڑائی پے گئی ہے نا، ایہہ ہن میں جاساں تے صلح ہوسی، ورنہ صلح نہیں ہو سکدی۔ چوہدری صاحب صحیح کہندے پئے جے۔ توں انہاں نوں لڑن مرن دے، انہاں دا گھر دا مسئلہ۔ جیہڑیاں بھیناں لیا کے بنھیاں ہوئیاں نا، انہاں نوں پٹھے لیا کے پا تے فیر جا۔ اوئے ہو، توں پوا لے پٹھے، اوتھے بھاویں لڑائی ہو تے قتل ہو جاون۔ ہاں، قتل ہو جاون، تینوں بڑی فکر ہیگی انہاں دی۔ فکر نہ ہووے تاں ہور کی کراں؟ او لوکی کی آکھسن، پگ بنھی آندا۔ میری گل سن لے، ہک دن آنا ایہو تینوں پگ ہی بچنی، ہور خدا دی شے کوئی نہیں بچنی۔ او میتھوں سچی پچھیں نا، اس پگ دے سر تے کھلدا وا نا، نہیں تے توں بھکھی مر جاویں۔ چوہدری صاحب، بھینس چھڈو، آ چلیے انہاں کول۔ ہاں، چلنے آں، چلنے آں۔ او نکی دنیا، توں ٹک کے کھلو، توں تے کم نوں چکی کھلوتا، چگل نہیں نہ ہووے تاں۔ توں چپ کر تے کھلو، ٹھیک ہے نا؟ ایہہ ایندا تے میرا معاملہ ہے۔ اسی دو ایں ہاں جیویں جگ تے گلاس ہوندا اے۔ جگ توں بنا گلاس کسے کم دا نہیں، گلاس توں بنا جگ کسے کم دا نہیں۔ تے توں بالکل ہی کسے کم دی نہیں۔ آ جا چلیے۔ نکما بندہ وی نہ پیش پے جاوے، آپ ہی مرنا کرنا پینا پٹھیاں دا۔ او توں رسیں تے تینوں میں مناواں، تیتھوں لکھ واری صدقے جاواں۔ چپ مار گئی مینوں تیری، اوئے ہس پو دل جانی، اوئے ہس پو دل جانی، توں رسیں تے تینوں میں مناواں۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، اک دن چھڈ جانا ہے جہان سجنا۔ کوئی اپنا ہووے تے دکھ سکھ ونڈدا، ہائے، کوئی اپنا ہووے تے دکھ سکھ ونڈدا، کسے غیر تے کریے کی مان سجنا۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، اک دن چھڈ جانا ہے جہان سجنا۔ او نہیں رٹھڑا سجن منیندا، پیا خون جگر دا پیندا، نی ہن توں رسائیاں کر لے، ہائے، نی ہن توں رسائیاں کر لے، نہیں رٹھڑا سجن منیندا۔ چپ کر جا۔ اچھا جی۔ میں تینوں آکھیا چپ کر کے واپس وگ جا، میں تیرے گھر ہن کوئی نہیں وسنا، کوئی نہیں وسنا، کوئی نہیں وسنا۔ او تن وار تے نہ آکھو، میرے دل دی دھڑکن پئی بند کرنی اے۔ تیرے دل دی دھڑکن بند ہوندی اے تے پئی ہووے میری پاروں، بڑا پھڑک کے مر جا۔ او کوئی چنگے لفظ بولو، توں تے میری جان اے۔ میرے کول پستول کوئی نہیں، نہیں تے ایہو جی جان میں گولی مار دیواں۔ آؤ پئے جاندے اوئے سجن، آؤ پئے جاندے، آؤ پئے جاندے اوئے سجن، آؤ پئے جاندے۔ میں کراں منتاں، نہیں میری ہک منیندے۔ آؤ پئے جاندے اوئے سجن، آؤ پئے جاندے، آؤ پئے اوئے جاندے۔ او جنی دیر تسی آپس وچ بولسو نا تے کیویں گھر وساسو؟ گھر نہیں وسدا، اے ایویں ہی رہنا ہے۔ او جٹی مائی، او توں کوئی خیال کر۔ چاچا چودھری، مینوں توں ایہہ دس ہاں، سبزی والا باہر آیا، سبزی لین گئی آں، اس توں بعد ایہہ مینوں آ کے کٹن لگ پیا ہیگا، ایہہ کوئی تک بندا ہے؟ ہور تینوں پھلاں دے ہار پا دیواں ہاں؟ ایہہ گل کیتی کس بے غیرت اے؟ اگے گل کیتی کنے ہے؟ اوئے سکینہ اکھ سجی کیتی ہے۔ او پئی آہندی مینوں کسے ہور بندے دسیا ہے۔ اوندا پتہ نہیں لگیا بھئی کیہڑا کنجر اے گل کیتی۔ جدوں میں جو انہاں کنجر سد دتا ہے، تے توں اپنی زبان کیوں گندی کردا پیا میرا پتر؟ ایہہ گالھیں چنگیاں نہیں ہوندیاں۔ او چودھری صاحب، او تے تہاڈی گل صحیح ہے، لیکن میں ایہہ سوچدا پیاں، جیہڑے بندے بے غیرتی کیتی ہے نا، مینوں او پتہ لگ جاوے، میں اوندا نک کہیں پھیساں، جیویں قصائی قیمہ پھیندا۔ چاچا چودھری، میں ساری گل نہیں جاندی گی، بس توں مینوں ایہدے کولوں فیصلہ لے کے دے۔ اے آپس وچ میرا پتر نہ کھلو، میری گل تے کھلو۔ لا ٹاکے لانا ہے۔ اج توں پچھاں ایہہ سبزی لون نہیں جانا۔ توں سبزی نوں لیا کے دینی۔ او سبزی تاں لیا کے دینا۔ تے مڑ کیوں گئی ہے باہر؟ اوئے میں باہر نکل کے کم دے دے، باہر منہ چا ٹر جاندی، دا کوئی کم ہے؟ سبزی لون گئی ہے، اج توں پچھے سبزی توں گھرے لیا دیویں، نہ ایہہ باہر جاسی، نہ رولا پوسی۔ چاچا چودھری، ایہدی نہ سنیں توں، میری سنیں۔ سنا۔ مینوں توں اک گل دس۔ ہاں۔ ایہہ صبح ہتھ منہ دھوندا ہے تے ناشتہ کردا ہے تے نکلدا ہویا باہر جاندا ہے۔ ہاں۔ بعد دے وچ اینوں نہیں پتہ ہیگا کہ دوپہر دی روٹی کیویں بننی ہے تے شام دی روٹی کیویں بننی ہے۔ ہاں۔ او میں ہی جدوں سبزی والے نے لنگھنا ہیگا تے اوہدا ہوکا سننا ہے تے باہر بھجنا ہے تے کوئی مناسب جیہی لیا کے سبزی پکانی ہے۔ بالکل۔ جدوں ایہنے آنا ہے، ایہہ آنڈ گوانڈ والے نے کسے میرے بھرا نوں بھین دتی۔ ہولی بول، آنڈ گوانڈ نوں گل نہ کر۔ او جنے سکینہ نوں دسیا ہے، اوئے اس بے غیرت دا پتہ کر، اس کیوں بکواس کیتی ہے؟ او یار، گالاں چنگی نہیں چیز ہوندی، میں روکی جانا۔ آ سن لے۔ میں وی سننی پئی آں۔ جے اس بندے دا مینوں پتہ چل جاوے، جنے سکینہ اکھ سجی نوں دسیا ہیگا، اللہ کرے اونوں میں اینیاں کو بددعاواں دیواں کہ او آوے ٹرک تھلے، او آوے ٹرالی تھلے، اونوں کہن دو دو تن تن چار چار پنج پنج منہ والے کیڑے۔ میں تے کہنی آں کہ اونوں جنے جہان دے گئے نے نا بچھو، او لڑن، او آوے جہاز تھلے، او بس کر بی بی، بس کر، بس کر، بس کر، بس۔ میں اوہدی قبر اتے پھل پاواں۔ اوئے ہوئے۔ میں اینا قیمہ کراں، وے مر جائے شالا، وے اجڑ جائے۔ توں فوت ای کر چھڈا۔ تے ہو ای جاوے او بے غیرت، اوہدی لوڑ ای کوئی نہیں دنیا تے۔ دوئیاں نوں فوت کردا وددا۔ او ہے پتہ نہیں کیہڑا گندی نسل دا۔ تینوں پتہ ہے کس بندے بے غیرتی کیتی؟ پتہ جی، دس دیواں؟ مینوں سمجھ آ گئی اے، توں قلفی کھاؤں ایں۔ اچھا بڑا، لے 100 روپیہ ای، جا بھائی تے قلفی کھا آ، جا۔ چلو خرچہ تے بنا۔ ہاں۔ اچھا، میں تے ایہہ آہنا، ہن تسی صلح کرو تے رل کے رہوو، تیرا گھر وساؤ۔ میرے کول وی ٹائم کوئی نہیں، گھرے جا کے میں وی آودا مال چوونا اے۔ اچھا، اچھا۔ گل سن نا، صلح تاں ہن اسی کر لینے آں۔ ہاں۔ لیکن ایہہ مینوں دس ہن، ہاں۔ بوتل پواواں یا چاہ؟ ایہہ گل کیتی، ہن لکھ روپے دی گل کیتی۔ چاچا، میں صلح کوئی نہیں کرنی۔ ہاں؟ ہاں، او جنی تکر او بندہ نہ لبھیا۔ اوئے، اس بے غیرتے چ توں کی لئوں ایں؟ اس کنجر نوں مڑ پئی یاد کرنی ایں۔ Hello, hello, hello. بندہ ہی ایسے طرح مڑ تسی لڑ پوسو، اس بیچارے دا کی جانا؟ تسی مڑ لڑ پوسو، آودا گھر نقصان کردے پئے۔ اوئے، آ رولا پائی کھڑی، مڑ اوہنوں گنی کھڑی۔ آ پراں نوں دفع کر، سپ دے منہ والے نوں۔ اوہنوں دفع کرو تے صلح کردے رہوو، میں ہک ہور گھر نوں صلح کرائی۔ توں چاہ پیوی نا، چاہ۔ میں دفع کر، چل، میں صلح کرائی ہک ہور گھر نوں۔ چاچا، بہہ۔ یار، کیوں کاہلا پیا کھڑا؟ ایتھے بہہ، بڑا تینوں چاہ پوانی، میری سوہنی لائچیاں والی بنا دی۔ نہیں یار، چھڈ پراں، میں جا کے گھرے جا تے مجھاں چوونیاں۔ آ بہہ تے سہی کر۔ کی ہے؟ ویسے آپس دی گل اے۔ تے آپس وچ ہی کرو یار، میں جانا۔ بہہ تاں سہی۔ او جنے سکینہ سجن دسیا نا، ہاں۔ او بندہ کوئی بھیٹو اے، اوہنوں لبھنا ضروری اے۔ او یار، دفع کر اس بندے نوں، توں آپ صلح کر تے گھر وساؤ۔ چھڈو پراں۔ چاچا، اس کتے دا پتہ کریں ضرور۔ ہن انہاں نوں وڈھ لیا تے انہاں نوں اکٹھے وی کر لے، گھر چلیے۔ آ وڈھے پئے نیں، آ داتری کھڑی اے، تے انہاں ساریاں نوں اکٹھے کر۔ میرے کول تے کوئی نہیں ہوندی، انہاں دی کت ہوندی، میں لڑدی اے۔ جناب، اتھے سائیڈ توں دو تھبے بنا لو، اک تھبا میں سر تے رکھ لیساں، اک توں رکھ لیں، رل کے لے چلنے آں۔ تینوں میں اک واری کہندی پئی میں میرے کول نہیں چاندا تے مڑ۔ اک واری تے ایتھے آندی رہو، جے میں توں ٹھیک ہے گھر وگ گیا نا، سارے تیرے پٹھے چک کے لیانے پوسن ای۔ دسیں مڑ جدوں میرے چکے پٹھے گھر پہنچن۔ آ ٹانڈے دی نا طبیعت جنی تیری جان اے، ایسے ٹانڈے نال تیرا لک میں لالو لال کر دینا ای۔ توں ہن لالو لال جیندا لک کرنا نا، اوندا کریں، میں گھرے جاندی پئی آں۔ آ چقندر آ، کھلو جا، تینوں میں پچھ لینا، کھلو جا۔ بندے چ کوئی تمیز ہوندی، تمیز ہی کوئی نہیں۔ تینوں پینا چٹکی آ، کھلو جا، میں گھر آ گیا نا، تے میں تیرا بڑا بھیڑا حال کرنا اے۔ آ چانا، میری گل سن۔ ایہہ جیہڑی تیری بڑھی آ نا، ایہہ تیرے نال تاں لڑدی اے، ایہہ کاشی نہ پٹی ہوئی اے۔ صحیح آہندا پیا؟ ہاں جی۔ سبھا۔ سچی، ہن میں تینوں جھوٹ ماردا پیا؟ او کاشی رہندا کتھے؟ مینوں اوہدا گھر وکھا دے، میں چلیرا لیر نہ کر دتا۔ دو تن گھر چھڈ کے اگلا گھر ہوندا ای اے۔ او ٹڈا جیہا؟ ہاں۔ بٹیریا، توں گھر جا، پہلے میں ایہدی سوانی نال نبڑ لواں، اوہدے نال بعد تے میں نبڑساں۔ میرا کم آ تینوں دسنا۔ لے وی بٹیرا، ساڈا تے گئے سر، ایہہ وی چل کے چودھری نوں دس۔ او شیریا، مینوں لگدا تیرے دال نہیں گلو۔ چل اماں، چل کے دس۔ اوئے ایندا ککھ نہ رہوے، ٹیلی نار دے کھمبے دا۔ ایہہ ویکھ لے، میری سوانی میرے کول کٹاندا رہیا۔ ایندے نال میں ہک ہکڑی کار کراساں، ٹر۔ تسی وی سنیاں سنائیاں گلاں دے اتے جی مینوں کٹدے رہے او۔ رب دی سونہہ، کوئی ہور ہوندا نا تے میں دسدی۔ میں اس رافے دے مامے نال ویکھ کردا کی آں، آ جا۔ چنگا۔ اینوں وی تے کجھ سوچنا چاہیدا نا کہ میں ایندی بیوی آں، جدوں وی بہنا مار کٹ تے پراں کردا اے۔ او کوئی خیال کیتا کر، کیوں بیوی نوں مارنا اے توں؟ چودھری صاحب، ایتھوں گھروں اسی گئے ٹاکے پٹھے وڈھن۔ ہاں۔ ایہہ اوتھے بنے تے بیٹھی رہی اے۔ اچھا۔ چلو میں وڈھدا رہیا، ایندا کم سی نا پلی چ پٹھے تے جوڑ لئی۔ بالکل۔ لیکن پٹھیاں نوں دفع کرو۔ جیہڑی اگلی گل اے نا جی، او میری برداشت توں گل باہر اے۔ کوئی گل نہیں، گرمی پوندی اے، وادھے گھاٹے ہو جاندے نیں، دفع مار۔ دفع مرن والی گل ہوندی، دفع مار دی، دفع مرن والی گل ہے نہیں جی۔ اچھا، مان کھا۔ اچھا، تسی رولا پاوو تے میں چلیاں۔ اچھا صاحب، ایتھے بہوو، کدھر نوں چلے جے؟ ایتھے بہوو، جھل ککڑ آ۔ کی ہویا جی؟ مینوں تاں ہن پتہ لگیا، فوتگی والے رکے آ۔ ایہہ سارے کم ای تیرے۔ میں کی کیتا؟ میں تاں صلح کراندا پیا، تے صلح تے کراون والا بندہ چنگا ہوندا اے۔ ایہہ جیہڑیاں توں صلح کرانا اے نا، او سانوں ساری سُر تیری لگ گئی اے۔ او اک چاہ دی پیالی منہ نوں لا کے ڈپھن واسطے ایہہ ساریاں گیماں پاندا پھرنا توں۔ او کیہڑی گیماں دی گل کردا پیاں؟ گیماں تے میں پچھلے مہینے چوا چھڈیاں۔ او باہر پیسے نہیں دیندے۔ پیسے نہیں دیندے؟ او پیسے لون دی خاطر توں اے او پورے پنڈ دی اٹ نال اٹ وجا دتی اے۔ او بندے نال بندہ نہیں رہن دتا ای۔ آ مئیے نواون والے صاحباں نوں گھلنا بئی لڑائی پا آ تے میں بعد مناون جاساں تے پیسے کھانا توں۔ میں تینوں جاندا نہیں، کون اے؟ ایہہ میرا سالا اے، ایہہ تیرا نوکر اے، ہور کون اے؟ نوکر اے میرا؟ تے ہور کی اے؟ جھوٹ مارنا؟ جھوٹ شوٹ کوئی، توں ای مینوں آکھیا کم کیتا کر۔ ہیں؟ ہاں، نہیں۔ آ پگ اُرے کر، ایندے قابل توں نہیں ایں۔ اس پراگ وچاری نہ رول۔ آ تے اگلی گل وی دسو اینوں کہ اپنا جلی بسترا گول کرے تے آ مائی اپنے آ بندے نوں پوچھل چ لوے تے جاوے ایتھوں۔ روسی ٹریکٹر ٹرالی ہے نا؟ ہاں جی، میرے گوانڈھی دی ہیگی سی۔ او لے لے، ایندا سامان وچ پا تے راتوں رات غائب کر۔ دوبارہ ایتھے آ نہ وڑے۔ او تیری وجہ نال او لوکاں بے قصوراں دے کنے گھر برباد ہو گئے۔ اوئے تیرے جین نال موت تینوں چنگی ہے۔ اوئے ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔